آکھیا بھئی میں بہہ کے پانا، پلیاں پہلے آپاں چار بھر لئیے۔ ایویں پلیاں چا چا کے تے وچ سٹی جاساں، او پھک دے جیہڑی آپاں بنائی ہے ریڑھی دے، تے ایان وی لتاڑی جاسی۔ ہاں جی۔ لتڑے بہوں گھنا پوندا۔ تے اپنے ایہہ دوویں پھیرے بننے۔ اوئے ہوئے ہوئے، بڑی گرمی آ گئی۔ مکریاں نال جیہڑا نا ڈھوندا پیا، ریڑھی دے وچ میں سٹدا پیا۔ لے، ترے تھبے بدھے پئے ہن۔ چوتھا بنھ رہے۔ چوتھا تھبا بنھ کے تے ہن اسی اتے رکھنا ہے، جیہڑی ریڑھی بھری کھڑی ہے نا، اوندے اتے رکھساں ہے۔ تے تقریباً ساڈا ہک پھیرا ہور بننا۔ چھڈ دے۔ او جا، او جا، او جا۔ بس میں ہن ایہہ جا سٹنا ریڑھی دے اتے۔ ایان آ جا۔ ہے گم مارے۔ خیر ہو گئی۔ بس ہک پھیرا رہ گیا۔ ایان۔ کھول، کھول، تار کھول۔ ایتھوں پچا تار۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ کرنے آں اج دا ولاگ شروع۔ میں کھیتاں چوں توڑی جیہڑی ہے نا ساری ڈھو کے تے ہن محفوظ کرنا ہے۔ تے اسی ایہہ توڑی کس طرح کھیتاں چوں چانے آں، او تہانوں اج وکھانے آں۔ ریڑھی دیاں چار تھونیاں لا لئیاں نے تے ایہہ وڈا گونا ہے، چھوٹی پلی نہیں، ایہہ کافی سارا وڈا گونا، اینوں تھلے پا اسی لاں۔ نال تھوڑیاں جیہاں تھونیاں دے نال لیراں نال بنھ کے اینوں اسی ایہہ پھک بنا لیساں۔ پھک جیہڑی او کھچے ریڑھے والے پلے بھر کے لے جاندے نے، اوہنوں پھک سددے نے۔ تے اینوں اسی اندروں تھبیاں نال بھر کے تے فیر اتے ایندے تھبے رکھاں گے۔ اسی ایہہ پہلی پلی جیہڑی ہے نا، لے اتوں لاہ کے رکھی تے فیضان مگر پھدی کھڑا پلی۔ تے میں آکھیا بھئی میں بہہ کے پانا، پلیاں پہلے آپاں چار بھر لئیے۔ ایویں پلیاں چا چا کے تے وچ سٹی جاساں، او پھک دے جیہڑی آپاں بنائی ہے ریڑھی دے، تے ایان وی لتاڑی جاسی۔ ہاں جی۔ لتڑے بہوں گھنا پوندا۔ تے ایہہ اپنے دوویں پھیرے بننے۔ اللہ دے حکم نال آپاں ہنے سٹ لینے آں۔ اللہ خیر سکھ رکھے۔ تھوڑا جیہا من لے۔ بس کر۔ بس۔ اوئے ہوئے ہوئے، بڑی گرمی آ گئی۔ مکریاں نال جیہڑا نا ڈھوندا پیا، ریڑھی دے وچ میں سٹدا پیا۔ اتھاں اتھاں کر کے ہن تقریباً چوتھی مکری ہے، چار پنج مکریاں ہور پائے جاسے۔ باقی دیاں جیہڑیاں نا اتے بنھ کے رکھ لیساں۔ مڑ ہک پھیرے نال سائے سارا بہوں وگ جاسی۔ اونج تھوڑا جاوے آ، اونج صرف نا چھ تھبے لدیویں نا، چار ہیٹھ تے دو اتے۔ تے ایان نوں آہنا بھئی ایں اگاں کر کے لتاڑی جا، اگاں کر کے لتاڑی جا۔ لے، ترے تھبے بدھے پئے ہن۔ چوتھا بنھ رہے۔ چوتھا تھبا بنھ کے تے ہن اسی اتے رکھنا ہے، جیہڑی ریڑھی بھری کھڑی ہے نا، اوندے اتے رکھساں ہے۔ تے تقریباً ساڈا ہک پھیرا ہور بننا۔ تے توڑی جیہڑی نا محفوظ ہو جانی، بارش توں وی، ہنیری توں وی۔ گھر جیہڑا ہے نا، وچ کمرے دے رکھنی چا۔ ہاں جی۔ تو سجے چاہے تے مجھی نوں پا کے۔ ہاں، ڈنگر وی سوکھے تے آپاں وی سوکھے۔ ویلے کو ویلے بندہ چلو باہر مینہ کݨی والے بہوں اوہدے اتے آٹا یا چوکر پا کے یا ڈال تے تاں وی بندہ ڈنگ سار لیندا۔ تے چکا فیضان اینوں۔ چھڈ دے۔ او جا، او جا، او جا۔ بس میں ہن ایہہ جا سٹنا ریڑھی دے اتے۔ ایان آ جا۔ ابو قابو کر کے جوڑ لئیے۔ اتے چاڑھ کے ہن اینوں میں جوڑ لواں گیرے کر کے۔ اے فیضان، لایا تھبا یار۔ چل وے۔ ہے گم مارے۔ خیر ہو گئی۔ بس ہک پھیرا رہ گیا۔ اللہ کیتا بہوں مک گیا۔ ہک پھیرا ہور ساڈا پیا پچھاں۔ ہک پھیرا اساں جیہڑا نا لد کے ہن لئی جانے آں۔ اللہ خیر سلامتی سانوں گھر پھڑاوے۔ واہ۔ چل، چل، ایان۔ تھوڑی تھوڑی تار، تھوڑی۔ ایتھوں پچا تار۔ بہت یار مشکل نال ابو جی پڑھیا۔ تار اچی کر، ترینگل تے پا۔ بس۔ اگے بڑا نقصان ہو گیا یار۔ ہاں یار، اوتھے گڈا ڈگ پیا۔ آ مڑ گیا گڈا پچھاں۔ نہیں جانا۔ نہ، میں نہ جاواں۔ بڑا مشکل آ، بھوں لا کے اتھے پڑھیا۔ منڈی تے نا۔ بس۔ اللہ کیتا رسا ٹوٹ گیا۔ بچ گئی۔ اللہ کیتا رسا تروڑ گیا، بچ گئی۔ آ کھول۔ کھول لا، بکالا نے یار، کھول لا، گدے مردی پئی۔ بھوں جیہڑا لیا کے اس کمرے دے وچ رکھ دتا، محفوظ ہو گیا ہن مینہ توں وی، ہنیری توں وی۔ ہاں، مڑ اڈدا فیر۔ ٹینشن مکی مال ڈنگراں دی۔ اج دا ولاگ جیہڑا ہے نا، مکمل ہویا۔ ہن میں اج دا ولاگ کرنا اتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ تب تک اللہ حافظ۔